دو عالم دی سلطانی نبی کو لے علی کو لے دو عالم دی سلطانی نبی کو لے علی کو لے حکومت دے حکمرانی نبی کو لے علی کو لے حکومت دے حکمرانی نبی کو لے علی کو لے قبر تو لے کے پل تائیں بڑا اوکھا رستہ قبر تو لے کے پل تائیں بڑا اوکھا رستہ تے اس رستے دی آسانی نبی کو لے علی کو لے تے اس رستے دی آسانی نبی کو لے علی کو لے حکومت تے حکمرانی نبی کو لے مرضیاں تے ہی قرآن ملدا امام ملدا انہاں دی مرضیاں تے ہی قرآن ملدا امام ملدا توجہ ایمان دی نگہبانی نبی کو لے علی کو لے بولو ایمان دی نگہبانی نبی کو لے علی کو لے جس دل میں بھی ہے دوستوں چاہت علی کی ہے